اللہم کل ولیک حجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل نساء من ساعۃ اللیل والنہار ولیًا وحافظا وقائدًا وناصرا ودلیلًا وعینًا حتیٰ تسکنہ ورزقاتہ ان تمتعہ فیہا طویلا. یا رب محمد و آل محمد، یا اللہ یا اللہ یا اللہ، یا رب یا رب یا رب یا حی یا قیوم یا ذو الجلال والاکرام، اسالک باسمک العظیم الاعظم ان ترزقنی رزقاً واسعاً حلالاً طیباً برحمتک یا ارحم الراحمین. ملک اللہ عظیم، عبادت اپنی بارگاہ وچ قبول فرما. برادر عزیز، وقار دے تمام سائی و محنت، خرچ خرجات، لنگر نیاز ملک اللہ اپنی بارگاہ وچ قبول فرما. بھائی دے آواز کلام وچ مزید برکت تاثیر فرما. زامن بھائی دے درجات بلند فرما. ذکر دا صدقہ اس خاندان دے جتنے جملہ مومنین ٹر گئے ہیں، قبراں نوں اپنے نور نال منور فرما. ملک اللہ جتنے حاضرین گناہ معاف فرما، حاضرین دی نیک شرعی حاجات قبول فرما. واللہ دے بندے، جیڑا بندہ اپنے فائدے واسطے امین ہی نہیں آکھ سکدا، میرے خیال چوں دے آون تے باون دا کوئی فائدہ کوئی نہیں. دعاواں دی قبولیت والی جگہ ہے مجلس حسین. معصومین فرمیندن، جیڑی دعا خانہ کعبہ وچ قبول نہ ہوئے، او چودن ذکر وچ قبول ہوندی. تورے واسطے چنگی دعا منگنا امین، اپنے فائدے واسطے آکھا ہے مالک اللہ. 14 سالاں دے قیدی امام دی قید دا واسطے ہی، میرا اللہ اندی رلی ہوئی دھی دے 1600 میل پیدل سفر دا واسطے ہی، کریم اللہ علیہ بی بی دیوں نماز دا واسطے ہی جڑی بغیر چادر دے آلیہ اوکھی پڑی، نبی دی حجاب اللہ بیٹی دے خالی ولن دا واسطے ہی، اللہ میرا حسین دی نکی دھی دے زخمی کرنا دا واسطے ہی، جتنے حد دعا واسطے بلندن. اے تک کسی عزادار نو موت نہ دیویں جے تک کربلا او شام دا زوار نہ بڑھاویں. کریم اللہ عزادار جتھے ہی وسدن عزاداراں دی خیر فرما، عزاداراں نو اتفاق اتحاد ہمیشہ نصیب فرما، نفرتاں عزاداراں دی نسلاں تو دور فرما. مالک اللہ سر وقت امام، امام قائم، بادشاہ دا جلدی ظہور فرما. رب صلی اللہ محمد و آل محمد. ساریاں دعاواں دی قبولیت واسطے مل کے باوازے بلند صلوات سارے تلاوت فرما. اللہم صل، آواز ودھا میں آج، چلو ٹھیک ہے جی، کوشش کرو باوازے بلند صلوات سارے تلاوت فرما. نتنی نتنی عظمت مصطفیٰ دلنج بلند ہے، بلند آواز نال سارے تلاوت فرماؤ، سونی صلوات رل کے پڑھو. آل محمد، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، بوازی بلند، نعرہ حیدری، حسینیت زندہ باد، سارے بولو یزیدیت، مرد آباد اہل بیت کلہم دشمن لعنت، بے شمار مل کے باوازے بلند صلوات سارے تلاوت فرمو. اجازت ہے میرے بزرگوں اور بھائیوں دی مجلس سنا وا جی، چپ چپ تے زمین مل کے بیٹھے ہی وے، کوئی فائدہ نہیں چپ کر کے باون دا. چنگیاں ہوندیاں زباناں جڑیاں 14 نے ذکر دی تائید وچ بولن. یہ چنگے موسم میں جنت چ بہ کے بندہ 5-7 کلو دا سر ہلیندا سونا نہیں لگتا، بندہ نکی نہیں زبان ہلیندا سونا لگتا ہے. چنے ہوئے عزادار، منظور نظر عزادار، خلوص والے مومن، منظوری والے عزادار، مجلس حسین چ حاضر ہو. دلیل دیئے ہے 14 فرمیندے نو، وہ بندہ سا 14 نے ذکر چ آندا ہے جیڑا سا 14 کو بہوں بھاندا ہے. مجلس حسین چھینا لیا او گردنوا دے سادات، غیر سادات میں آدھر اللہ، مجلس حسین جنت شبیر 14 ذکر امام بہرگاہ آندہ وی حلالی اور غیرت مند بندہ ہے، حرامی دی جرت نہیں جو 14 ذکر چ آوے. کوشش کرے بے 4-17 پڑھدا جلالیاں والے مرشد دیاں تے زبان نو حرکت دے چھوڑے جی. اولاد مصطفیٰ کا تو خادم بنا رہا،
غازی تیری وفاؤں میں کتنا خلوص ہے، اور شبیر نے دیا ہے تجھے کس قدر صلہ، آگے تیرا علم ہے تو پیچھے جلوس ہے۔ ہاتھ بلند کر کے حلالی حرامی دی پہچان ہے دری۔ چار سطر ہور سنے دا غازی دے نوکرانو جی۔ عباس تاجدار وفا ارجمند ہے، اتنے خودی پسند کے خدا کو پسند ہے، اور پنجے علم پہ نصب ہے، دنیا یہ دیکھ لے غازی کے ہاتھ کٹ کے بھی کتنے بلند ہے۔ اور وفا کو ناز ہو جس پر، اسے عباس کہتے ہیں، لگے جو ثانیے حیدر اسے عباس کہتے ہیں، اور جو پتھر پہ علم گاڑے اسے کہتے ہیں سب حیدر، جو پانی پہ علم گاڑے اسے عباس کہتے ہیں۔ زندگی میں سلامت رہو ہمیشہ جی، وہ جڑے بولیندے پہ ہی وہ بھی وسدے رہو، تے جڑے سر بھی نہیں پہ لیندے وہ ڈبل وسدے رہو۔ بھائی شہداں دا کم ہے آزاداراں دی حق کی دعا کرنا، آزاداراں دا کم ہے جنت وچ بہ کے جنت نو حسین بناؤں۔ میرے بعد میرے تو بھی ہزار ہاں درجے بہتر پڑھن والے ممبر پاک تے پیارے ذاکر مولا دے تشریف فرمائیں، بھائی الفت شاہ صاحب انہاں دی مالک زندگی دراز فرماوے، وڈے بھرا ہن جی اجازت ہووے بغیر کسے انتظار دے دو چار قصیدے تھوکو سناواں جی۔ زمین ملی ملی بیٹھے ہی ویرے ٹھنڈے موسم وچ بندہ ساؤنڈ والے لالے دا ساؤنڈ بہت چنگا ہے، تے میری دعا ہے ان میک جڑا ہے تھوڑا ہی میں لنڈا ہے چھوٹا ہے، اللہ مولا ہے کوئی سے سال کوئی پانچ سات نویں نویں بہ میک عطا کرے جی، ایسے اللہ مولا زندگی کرے تے مولا ہے کوئی مزید ترقیاں دے وے۔ اللہ جڑے چپ کر کے جنہاں کو چپ تے ناز ہے تے مان ہے، اللہ انہاں دا یہ مان ہمیشہ قائم رکھے جی، تے جڑے حسین دے ذکر وچ بولنا عبادت سمجھ دے ہیں، اللہ انہاں دی توفیقات وچ اضافہ کرے۔ اجازت ہووے ایک سیکنڈ تھوڑا دایا کرن دا پروگرام کوئی نہیں، چونکہ آپ مانی مجلس ہاں بھائی جان دی مالک زندگی دراز فرماوے، مالک آوازی تاثیر فرماوے، مالک مولا دا منظور نظر ذاکر بڑھاوے جی۔ اجازت ہے کوئی سننے دا پروگرام ہے تھوڑا قصیدہ سناواں امام حسین دا خطبہ، پہلا قصیدہ میں فرحان اپنی مرضی دا تے دوجا میں اپنے میرا تیری مرضی دا انشاءاللہ خطبہ۔ پہلا قصیدہ پڑھن لگا عطا بھائی الفت بھائی شہزادہ امیر قاسم دا خطبہ، کچھ نہیں تھیندا آنکھ چوڑا کرو، واہ واہ حیاتی ہو بھی مرنے جی میں کچھ تو بولے کرو یار، مقصد تو پورا ہوئے تھوڑا باون دا۔ دس محرم دے پہلے پہر، دا محرم دے پہلے ٹائم، دا ذوالقرنین پہلا پہر ہوندا دا 11 بجے دا ٹائم، سادات دے خیمے چوں 13 سالاں دا حسن دا بیٹا باہر آیا جی، تے اینو سونا لگدا ودا ہی جی میں 14ویں دا چن ستارے سونا لگدا ہے۔ بادشاہ حسین دی پئی نگاہ تے میرے مولا دا دل بڑا خوش ہویا، شہزادے نو ہاں نہ لائس پہشانی چوں مس نوجواناں دے وچ پہلا نوجوان ہے جن سن 13 سال دا ہے، میرے مولا نے چاک کے گھوڑے دی زین تے سوار کرایا۔ بولے کرو یار بولے کرو، تھوڑا تھوڑا بولے سو تے پڑھن دا لطفہ سی جی۔ چاک کے جکوں چاچے بابا جی گھوڑے دی زین تے سوار کرایا، تے میرا مولا فرمیندے نے ماننا چاچے دا دل لئی اج اک حملہ لکھا، میڈے دا جو میرا بھرا ہوے یا تے جنگ کرے یا تے کیویں لڑدا ہوے یا توجہ ہے نا جی۔ ازدار قاسم گھوڑے تے سوار ہوئے، تھوڑی پیاری تے سونی چپ دی قسم ہے، میدان ہے تے نہیں پتہ لگدا قاسم ہے یا حسن ہے۔ 9 لاکھ دے وچ میرے مولا نے اپنا گھوڑا دوڑاونا شروع کیتا، توجہ کرنی ہے بھائی، 9 لاکھ دے وچ امیر قاسم نے اپنا گھوڑا دوڑاونا شروع کیتا، 9 لاکھ تو مخاطب ہوئے۔ عمر ابن سعد دے نامے میرے مولا نے حقل ماری، او عمر ابن سعد، مولا فرمیندے نے میں علی دا پوتا محمد دا نواسا، حسن امیر دا بیٹا، حسین بادشاہ دا بھتیجا،
سارے بولو تا میرا مولا فرمیندن میرے دیکھو میں علم والے جلالی والے مرشد عباس دا شاگرد ہاں. توجہ کرنی غالی دا شاگرد ہاں. اس تو اللہ تار اے میرا تعارف نہیں میرا مولا فرمیندن, اے میرا حسب اور نسب ہے. 9 لاکھ بھی سنے عمر ابن سعد تو بھی سن, او میرے سامنے میں امیر قاسم ہاں کون. سارا پروگرام میں فرنٹ والے جڑا انج ہاتھ بات کے بس ہو جڑا اپنے آپ کو نہیں چل سکتا ہوں ذاکر نو کتنا داد نے ونی اصل پچھلے تواری قصور ہی نہیں بھی ٹھڈی ہوا چلی ہوئی لنگر تو سکیتی بیٹھے ہی سمن دا ٹائم ہے نیندر تو آندی ہے نا جی. اجازت ہوئے تو ہوں میں شہزادہ میر قاسم نے جڑا تعارف کرا. مولا فرمیندن سن لو میں ہوں قاسم, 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 سن لو آواز کھولے میرا بھی ہاتھ بلند کر کے ہے دری دوجا نارا ہے دری تریجا نارا ہے دری چوتھا نارا ہے دری ہاتھ بلند کر کے حلالی حرامی دی پہچان ہے دری. نبض کائنات میرے ہاتھ میں میں ہوں قاسم, نبض کائنات میرے ہاتھ میں میں ہوں قاسم, حسن کہوں میں دل ربا حسین کا ہوا سرا, میں علی کی جرتوں کا پاسبا شہباز حسین. جن کے اندر سلامت رہو, جڑے بلندے پہ ہوئے وہ بھی وستے رہو, جڑے چپ بیٹھے ہوئے وہ ڈبل وستے رہو. بھائی شہدان کا کم ہے عزاداراں دے حق دعا کرنا, عزاداراں دا کم ہے چاچا جنت وچ بہ کے لالا جنت نو حسین بناونا. خدا دی قسم ہے علامہ عباس دی قسم ہے بادشاہ دربار نزدیک ہے تے موجود ہی کہیں کتاب ہی نہیں میں لکھنا 5-7 کلو اندر سر ہلاون دا ثواب ملنا ہے. زبان ہلے سو تا مدینے والے مہراں لے سن. 9 لاکھ دی اکھ چک پا کے حسن امیر دا بیٹا 9 لاکھ دے پاسے دے کہندے میری تیغ مثلے زلف کار ہے, میرا وار بس خدا کا وار ہے, علی کا خون ہے, میرا غاز کرے کردگار ہے, میرے جسم میں علی کا خون ہے, توجہ ہاتھ چیر دوں گا پھاڑ دوں گا صورتیں بگاڑ دوں گا, دیکھو میں حسن کا شیر ہوں, تم کمی ہو بے یقین ہو بدگما کچھ نہیں ہو, میں تو بس دلے رہی دلے رہو. زندگی اندر آؤں سلامت رہو. این علاقے لے اگر کوئی غلطی ہے کوئی ناراضگی ہے تو میں معافی منگنا ہے اللہ دے چلے, چلو ہلدے چلے تو رہو پتہ تو لگے بندے جیندے جاگتے بیٹھے ہیں جی. اگلا شیر 9 لاکھ دے پاسے دے کے میرا مولا فرمیندے آؤ میں حسن دا بیٹا علی دا پوتا,
میرا تعارف نہیں, میرا حسب نسب ہے. 900,000 دی اکھ جگ با کے عمر ابن سعد دے پاسے لے کے حسن امیر دا بیٹا اکھ جگ با کے میرا مولا فرماندے نے حق ملے گا میری بات بات میں, بس گیا حسین میری ذات میں. میرا سر حسین پر نثار ہے, میرا ہاتھ ہے خدا کے ہاتھ میں. سلام ان ہاتھوں کی خیر ہوے بھائی جڑے ہاتھ ذکر دی تائی دی بلند پہ ہوندے. اے ہاتھ دوڑ جاؤ بھاگ جاؤ خوف کھاؤ جا بچ, میں کھڑا ہوں بس تمہاری گھات میں. گھور گھور دیکھتے ہو تم ولی کو سوچ, ہے حیات و موت میرے ہاتھ میں. خدا دی قسم میری ہے تعداد دی, نہ میں کوئی ضرورت ہے نہ میں حقدار ہاں, حق تا نکھا ہونا یار زندگی اندر آ جاؤں. یہ دن اچھا ہوں بچہ جنگ کرے سی بچہ لڑنے واسطے ہے, تیرا بار بار بچے دا نام ہے. میرا مولا فرمائے 900,000 سنو, پہلی گل یہ ہے میں بچہ ہی نہ, اگلی گل یہ ہے جو معافی منگو مدینے والے بادشاہاں دے جلال تو معافی منگو. 900,000 دی اکھ جک پا کے میرا مولا غصے دی حالت 900,000 دے پاسے دے کے آندے, تم اسی لیے ہو بے ادب ہوئے, تم طرف دے تم جو بے نسب ہوئے. خدا دی قسم میں چار مومن ہی ہتھ چھوڑے, میں مطمئن کیا شعور ہے نبی کی آل کا, تم جو سارے ابن بولہب ہوئے. اے شرم کرو ڈوب مرو, ہو سکے تو توبہ کر, مارتے ہو دین کے اصول کو. بے ادب ہو بے وفا ہو بے نسب ہو بے حیا, کیسے منہ دکھاؤ گے رسول کو. اچھا قسم میں تھوڑے تھوڑے میں سارے میرے نال بول پوا نا, میرا دل ایڈا تھی بنیا جی. آؤ بھائی چھینا لے گرد نواز دے عزت دلے عزتار, بہو پیارا شیر پڑھا لگا. خدا دی قسم چاچا ذوالقرنین اس مجمع دے وچ ایک بندہ میں سننے والا ہوں, وہاں اس مجمع تو کوئی بندہ پڑھنے والا ہوے یا مت, انہاں ستراں دا مل پے ونے ہاں. لیکن ہن وی مطمئن نہ, 900,000 دے عمر ابن سعد دے. اچھا حسن دا بیٹا ٹھیک ہے, تو حسن دے بیٹے ذرا اپنے چاچے دا تعارف تو کرا سکدے؟ اس ویلے میرا مولا انہاں نے پاسے دیکھ کے آندا ہے, آؤ میں اپنے چاچے دا تعارف کراواں. وہ تمہارے مصطفیٰ کا تاج ہے, اس کے ہاتھ کبریا کی لاج ہے. ایسا میرا مولا رنگ لاوی زندگی ہو. تم جسے سمجھ رہے ہو بے نوا, اس سخی کا دو جہاں پہ راج ہے. تم جسے سمجھ رہے ہو بے نوا, ہاں وہ امام ان سو جان لا الہ کا نگہبا, اس پہ ذوالجلال کو بھی ناز ہے. حق سناؤں میں بتاؤں, دل کی بات کیوں چھپ, میرے واسطے تو وہ نماز ہے.
زندگی عمر سلامت رہو. چلو برہان بہو پیارا ورائے جی ہوں حکم ہوئے ایک قصیدے دا بار بار بابے الفت شاہ جی کو اجازت دے جتنا میں پڑھے نہ سکے اتنا امام حسین بادشاہ دا خطبہ پڑھن لگا جی سنن والا پروگرام ہے اے بھائیو زمین ہی مل بہو وتی میں مجلس پوری پڑھنی ہے جو احسن برائے تے آپ بانی مجلس ہاں جی تے کوش چنگا چنگیا ہوندی نو زبان بڑا چھما مولا فرمیندے جڑا ایتھا بولے سی قبر چ او نہ بولے سی اوندی جگہ تے اسا چور نہ بولے سو یا سر دادا علی مرتضیٰ بولے سی. اے تا میں خطبہ پڑھے جی عطا حسین شہزادہ میر قاسم دا تے ہک دا شعر میرا دل فرحان دی فرمائش پوری کراں میں امام حسین بادشاہ دا خطبہ تھانوں سناواں جی. بدریجے دے بعد چاچا دو میدان آیا نو لاکھ دے پاسے دیکھ کے میرا مولا فرمائے نو لاکھ سنے عمر ابن سعد تو بھی سن میں علی دا بیٹا محمد دا نواسا میں حسین اپنا تعارف کراونا چاہنا محمد دا نواسا علی دا بیٹا میرا یہ تعارف نہیں ہے میرا حسب اور نسب ہے اگا پیچھے چلنا لا حسب نسب تعارف سنو آج نو لکھ نو میں حسین اپنا تعارف کرانا چاہنا سارے بولو ناراضگی والے چہرے تھوڑے ختم کرو چہرے تے مسکراہٹ ضروری ہے منہ بڑھا کے باہر نال بندہ سونا نہیں لگتا بیٹھا ہوں چہرے تے مسکراہٹ ضروری ہے جو میرا پنجواں مولا فرمیندے جڑے مومن ازادار دا چہرہ اسا چودہ دا ذکر سن کے خوش ہوندے چہرے تے مسکراہٹ آندی ہے میرا مولا فرمیندے چھ ماہ دی نماز تہجد تو افضل ہے اس مومن دا چہرہ. اجازت ہوے تو میں سناوا امام حسین دا خطبہ. عبادت کرو لیکن خطبہ پڑھاون والی سلوات پڑھو باواز بلند سلوات. ذرا اینا میلو منہ کرے نا سپیکر دا منہ بھجن اس سپیکر دا تھوڑا منہ میلو کرے بھجن تھوڑا منہ میلو کرے جی اٹھی پو بھائیو ہیلو تو اٹھی پو ایک بے دے منہ تو دے دے اللہ معافی دے کوئی میں تو کو جنگ تے نہیں لڑاں میں نو لکھ دے پاسے دے کہ میرے مولا نے جڑا تعارف کرا ہے اجازت سنا میں جی مولا فرمائے اپنا تعارف کرانے لگا ہوں اپنا تعارف کرانے لگا اپنا تعارف کرانے لگا میں کون ہوں میں بتانے لگا اتنے مجھے عظمت ملے اسلام کے ہو زندگی خدا کے سفینے کا میں نہ خدا ہوں تمہیں کیا خبر ہے میں شبیر کیا زندگی انداز ہوئے ہمیشہ جیو پہ جگ جگ جیو جے تک تھوڑا دل لکھ چھینا لے تو سجین دے رہو بھائی. اچھا یہ جن دعا اگر کوئی بیا ذاکر کر گئے تا دیرے دو چار زبان لیندے بیٹھے ہوئے ہوئی چھپ کرو انہوں جی نو لکھ دے پاسے رٹھے میرے مولا حسین نو لکھ دے پاسے نے کہہ دے آؤ میں اپنا تعارف کراوا میں حسین آیا کیوں ہوں کس واسطے آیا میں بھیجا گیا ہوں خدائی بچانے رسولوں کی ساری کمائی بچانے نو لگتا بزرے کہ میرے مولا فرمندر میں بھیجا گیا ہوں خدائی بچانے سہنے ازل سے بلایا ہے بس کی بری آئی
چاچا توحید کا نگران ہو قرآن کا قرآن ہو میں شرط لگ لا الہ کی بکا ہوں تمہیں کیا خبر ہے میں شبیر کیا چودہ کو کون قبول کچیاں لے جد وسد ارشاں تو کھانے منگا ملا جد ظلم کرنا جد اجڑے نہیں اجڑے میرا کفن کوئی نہیں بھائی دی جد الحمدللہ بابا پتنا دی زندگی ہونے جڑے ہے کر کرو دے اللہ ہے قبول فرما جڑے ہے کر کرو ایک وین پڑھدا نہیں پتا زندگی دا کرو تو پڑھو ہے کرو تو بابا پڑھو والی جویر دیا آئے وہ اور جاتے اور یہ بی بی راؤ بدلے دی تے جنا گھر مل گادلا ویڑ گی ہاتھ افسوس افسوس ملے جنا گھر بل گادلا جنا گھر بل گادلا ویڑ گدا رہی ہاتھ افسوس جبر نہیں عقیدت مند سیدا آپ بانی مجلس وگرنا میں مضمون پورا پڑھا ہاں اتھوں ایک جملہ سنے نا حسین دی شہادت تو بعد کچی دے عزت والے زدارا تیرہ ضربہ نال کٹویا حسین دا سر شمر حرامین جائے ہائے مٹی تے میں گرو بنا لے دوجے ہاتھی دی حرامی حسین دی بھین دا لٹو یا برقع ہن جائے ایو ٹائم ہے رات دا ٹائم ہے شام غریب ایک ہاتھی جو حسین دا سر دوجے ہاتھی دی حرامی حسین دی بھین دا لٹو یا برقع
آیا روانے تا بابا او وین پڑھنا جس وین دی شام بی بی دے حرم کو پکڑ کے بی بی کل مہر لوائے غازی دی کا سمجھ سلا کے آلے ہوں اے کتے دا بچہ سیدھا عباس دے سیران دی آلے پاس ہے آکھڑے غازی دی لاشتے ہی حرامی نے برکہ رکھا نہیں ظلم نال سٹ جھوڑا ہے ظالم تانا مارا ہے ظالم آدھا ہی نی برکی چوے تھا وہ بدولان دے سنا جنہ وین آشک ہو وین پڑھ چھو نا بابا غازی جی قسم یار محرم دے دی ان بغیر تالی دیا دھیا کبے پلانے اٹھا تے ان سوار کرائے اٹھ چند قدمان دے فانس لیتے گئے یا مظلوم کربلا او دے سر لسان روک گئی ہے کمینہ جلدی نال سجاد دے گول ہے سجاد تیرے بابے دی سر لسان کیوں نہیں ٹر دی سجادہ دے ظالمہ میرے بابے دے سینے دے سمان علی میری بہن پچھا رہ گئی ہے اوہ اسی لگے آلے او کتے دا بچاب گھوڑے دے سوار ہوئے اس دائیں نہیں تھا محسومہ مٹی دے بھائے کہ بابا بابا کر کے رون دی بیٹھی ہے کمینے ظلم کرنا شروع کی دائے اس دائیں دی نکی دی نکے نکے ہاتھ بن گیا دیے ظالمہ میں دے کری بنایا میں بطول زہادی ہاں ہے میں دے رسول زہادی ہاں گھڑ بھئی روانڈے روانڈے اے میار تیرے روانڈا شالہ دھیاں دے پردے ہوں نے کمینے نے ظلم ودھایا ہے معصوم روں کے دو جمین کر گیا جے ظالمہ تے دیوی دھی کوئی ہوں دی تے کون احساس ہوں دا آئے ہائے انہا تمہا چند ملپو دا جے عباس ہوں دا